اللہ دا قرآن فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دے لوگو سننا ذرا، فرمایا میرے بندیاں تے جڑیاں مصیبتاں آندیاں نے، جڑیاں پریشانیاں آندیاں نے، جڑے دکھ آندے نے، جڑیاں تکلیفاں آندیاں نے، فرمایا انہاں دے گناہاں دی وجہ تو آندیاں نے۔ آج ملک دے اندر قید سالی ہے، آج ملک دے اندر تانگ دستی ہے، آج ملک دے اندر فتنہ و فساد گئے، آج ملک دے اندر قتل و غارت گئے، آج ملک دے اندر حکمراناں دا عوام تے ظلم گئے۔ اے نہ سمجھنا کہ اللہ ساڈے تے ظلم کر رہے ہے، نہیں نہیں، اللہ فرماتے نے اے تیریاں بد عمالیاں تیرے اگے آ رہیاں نے، اے تیریاں نافرمانیاں تیرے اگے آ رہیاں نے، اے تیرے گناہی نے جڑے تیرے سامنے آ رہے نے۔ اللہ فرماندے نے، فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ، سبحان اللہ، فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ، فرمایا او میرا بندہ میں کئی تیرے گناہاں تو درگزر کر لینا ہے۔ اے نہیں سمجھنا ہر گناہ دی سزا مینوں تینوں ملدی پئی ہے، نا، فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ، میں تیرے کئی گناہاں تو درگزر کرنا، پہلیاں قوماں دا ذکر پڑھنا، پہلیاں قوماں دی سیرت نو پڑھنا، پہلیاں قوماں دی سیرت دا تذکرہ پڑھنا۔ اگر کوئی شراب پیندا ہے او دی پیشانی تے شرابی لکھیا جاندا ہے، اگر کوئی زنا کردا ہے او دے دروازے تے زانی لکھیا جاندا ہے، اگر کوئی چوری کردا ہے او دے دروازے تے چور لکھیا جاندا ہے، اگر کوئی ڈکیٹیاں کردا ہے او دے دروازے تے ڈکیٹ لکھیا جاندا ہے۔ اور دسنا اج تیرے معاشرے دے اندر چور گئے کہ نہیں گئے؟ اج تیرے معاشرے دے اندر ڈکیٹ موجود نے کہ نہیں موجود؟ اج تیرے ملک دے اندر زانی موجود گئے کہ نہیں گئے؟ اج تیرے ملک دے اندر شرابی ہے کہ نہیں گئے؟ سارا کچھ گندا پیا ہے۔ من نہ پھر وَيَعْفُو عَنْ كَثِيرٍ، پہلیاں قوماں دا تذکرہ پڑھنا۔ اگر کوئی زنا کرن والی قوم ہے، اگر کوئی شراباں پین والی قوم ہے، اگر کوئی جناب چوریاں تے ڈکیٹیاں کرن والی قوم ہے، اگر کوئی ماپ تول اندر کمی کرن والی قوم ہے، اگر کوئی ملاوٹاں کرن والی قوم ہے، اللہ پاک نے فرمایا اے میرا پیغمبر سمجھا دے، اللہ سونیا سمجھا دیتا ہے، اللہ سونیا اصلاح کر دیتی ہے، اللہ پیغام پہنچا دیتا ہے۔ مالکہ قوم نہیں من دی پئی، اللہ قوم نہیں سمجھ دی پئی، اللہ پاک نے اپنے فرشتے نو آرڈر دیتا ہے، فرمایا میرے ملائکہ گل سننا، اس قوم نو انج سفاستی تو مٹا دینا چاہیے۔ اللہ کنج مٹانا ہے؟ فرمایا اس بستی نو اٹھا دیتا جائے، انج کر کے اٹھا کے آسمانہ دی طرف لے کر کے جایا جاندہ ہے، اور الٹا کر کے زمین تے سٹیا جاندہ ہے، پتھران دی بارش برسا دیتی جاندی ہے۔ کیونکہ انہوں نے اللہ دی نام فرمانی کی دیئے۔ اوہ اے تے میرے نبی دا صدقہ ہے، اے تے میرے نبی دیاں رحیمیاں نے، اے تے میرے نبی دا پیار ہے کہ اللہ پاک نے میرے پیغمبر دی امت نو اے تحفہ دے دیتا ہے۔ فرمایا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ، او میرا بندہ میں تیرے کئی گناہاں تو درگزر کرنا، ہر گناہ دی تینوں سزا مل دی، ہر گناہ دی سزا مل دی۔ پہلیاں قوماں دا ذکر پڑھ، گناہ کرتے نے، گناہ تو بات نہیں آندے، رب صفا ہستی تو نام و نشان مٹا دیندے۔ تے آج میرے پیغمبر نے تینوں شراب تو منع کیتا نہیں کیتا؟
میرے پیغمبر نے تینوں شراب تو منع کیتے، زنا تو منع کیتے، چوری ڈکیٹی تو منع کیتے، ناپ تول اندر کمی کرن تو منع کیتے، ملاوٹ تو منع کیتے، مگر تو باز نہیں آیا تے رب نے تیرا نام و نشان مٹایا۔ سمجھ لے کہ وَيَعْفُوَ عَنْ كَثِيرٍ، اللہ پاک نے تیرے نال پیار کیتا ہے، محبت کیتی ہے، کدی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام دی وجہ تو۔ اللہ اکبر، اللہ پاک دے قرآن دا گل دی سمجھ بھی آ رہی ہے کہ نہیں؟ اللہ اکبر، اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم، فرمایا کائنات دے لوگو اسی اونی دیر تک اس قوم دی حالت نو نہیں بدل دے جنی دیر تک قوم خود اپنی حالت نہ بدلنا چاہے۔ قوم دے اندر حکمران بھی نے، قوم دے اندر عوام بھی ہے، اج نہ حکمراناں نو فکرے تے نہ قوم نو، بولو، نہ قوم نو فکرے تے نہ حکمراناں نو۔ دیکھو نا سیاستدان کنے گنے، تقریباً کوئی 600-700 ہوئے گا، اور کنے گنے تے عوام کنی ہے؟ بولو، بولنا پے گا، کنی قوم ہے؟ 22 کروڑ قوم ہے تے 22 کروڑ نو 500-700 لوٹ کے کھائی جاندے نے۔ اس تو بڑی اور ساڑی غفلت کیا ہے کہ 500-700 دا ظلم اسی برداشت کرنے ہاں تے 22 کروڑ آواز بلند کر دی۔ میں نو تسی دسو یار 700 زیادہ ہے کہ 22 کروڑ زیادہ نے؟ 22 کروڑ زیادہ نے نا۔ وجہ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم، فرمایا خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہیں بدلتا جو قوم خود اپنی حالت نہ بدلنا چاہے۔ سانو فکر ہی نہیں، ازیاں نے مہنگائی ہندی ہوئی جائے، ظلم ہندہ ہوئی جائے، قتل و غارت ہندی ہوئی جائے، غریب نپے آ جاندے نپے آ جائے، کوئی فکر نہیں تھی۔ اللہ بھی فرماندہ جے تینوں فکر نہیں تو مینوں ہی کوئی فکر نہیں۔ اللہ اکبر، اللہ فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم، فرمایا اسی اتنی دیر تک اس قوم دی حالت نو نہیں بدل دے جنی دیر تک قوم خود اپنی حالت بدلنا، اپنی حالت نو بدلنا نہ چاہے، اپنی حالت بدلن دی کوشش نہ کرے۔ فرمایا کوشش کرنا تواڈا کام ہے، مہربانیاں کرنا اللہ دا کام ہے۔